والدین دے نال حسن سلوک کرے، وَإِن جَاهَدَاكَ لِتُشْرِكَ بِي مَا لَيْسَ لَكَ بِهِ عِلْمٌ، لیکن اگر وہ تہاڈے نال جہاد کردا ہے، کشمکش کردا ہے تہاڈے والدین تاکہ تو شریک ٹھہرائیں میرے نال، ما لیس لک بہ علم، جہدا تیرے واسطے کوئی دلیل نہیں ہے، جہدی واسطے علم نہیں ہے، فلا تطعہما، تے اس معاملے چ انہاں دا آکھا نہ منو، یہ انہاں دا حق نہیں ہے۔ ہاں دنیا دے وچ انہاں دے نال حسن سلوک کرو، انہاں دی مدد کرو، الیہ مرجعکم، پھر میری طرف ہی تہاڈا ساریاں دا لوٹنا ہے، فانبئکم بما کنتم تعملون، پھر میں آگاہ کراں گے انہاں تہانوں ساریاں نوں کہ جو کچھ تسی کردے رہے، پھر میں اس وے پوچھ لاں گا کہ کیوں تہانوں روکدے رہے، کیونکہ انہاں دا حق نہیں سی تہانوں اس چیز تو روکن تو کہ جہدے واسطے انہاں دے کول کوئی دلیل بھی نہیں اور انہاں دے کول کوئی سند نہیں۔ والذین آمنوا وعملوا الصالحات لندخلنہم فی الصالحین، اور جڑے بھی کٹ کے آ رہے نے اپنے گھر والیاں نالوں تے وہ آ کے نبی اکرم صلی اللہ علیہ وسلم دے نال جڑ رہے نے اور دوسرے صحابہ دے نال انہاں دے ساتھی بن رہے ہیں، تو انہاں نوں جان لینا چاہیے کہ انہاں نوں اسی بہترین ساتھی دے رہے ہیں اور انہاں نوں جڑا دی صحبت مل رہی ہے وہ بہت ہی اللہ تعالیٰ دے برگزیدہ انسان نے۔ تو والذین آمنوا وعملوا الصالحات، بے شک وہ لوگ جڑے ایمان لے آندے نے تے نیک عمل کر رہے نے، لندخلنہم فی الصالحین، اسی ضرور انہاں نوں لا دیاں گے انہاں دے نال جڑے ساڈے نیکوکار بندے نے، اسی انہاں دے نال انہاں دا مقام دیاں گے انہاں نوں اور انہاں دی صحبت جڑی ہے وہ انہاں نوں نصیب کر رہے ہیں۔ وَمِنَ النَّاسِ مَن یقول آمنا باللہ، اور لوکاں وچوں کچھ ہو بھی نے جڑے کہندے نے کہ اسی ایمان لے آئے اللہ تے، فائدہ اوذی فی اللہ، لیکن جدوں اللہ تعالیٰ نو منن دی وجہ تو انہاں تے کوئی تکلیف آندی ہے، جعل فطرۃ الناس کعذاب اللہ، تو لوکاں دی اس سزا نو یا لوکاں دے اس فتنے نو اللہ دے عذاب ورگا سمجھ لیندے نے، تو اس تو پھر جاندے نے اپنا جڑا ہے ان دین نو چھڑ دیندے نے۔ تو انہاں نوں جان لینا چاہیے کہ اللہ تعالیٰ انہاں ساریاں چیزاں نو جاندا ہے۔ وَلَن جَاءَ نَصْرٌ مِّن رَبِّكَ، اور یہ ایسے نے جدوں پھر اللہ تعالیٰ دی مدد آندی ہے، لَيَقُولُنَّ إِنَّا كُنَّا مَعَكُمْ، ادوں ود کے کہندے نے کہ اسی بھی تہاڈے نال ساں کہ تاکہ سانوں بھی تہاڈے وچوں ہی گنیا جائے۔ اولیس اللہ بعالم بما فی صدور العالمین، انہاں نوں جان لینا چاہیے کہ اللہ تعالیٰ جڑا وہ تے خوب جاندا ہے کہ دلاں دے لوکاں دے سینیاں دے وچ کی ہے۔ یہ وہ چیز ہے کہ جیڑی انہاں لوکاں نوں جڑے کہ دکھاوے دے واسطے ایمان لے آندے نے، انہاں نوں جان لینا چاہیے کہ اللہ نوں پتہ ہے کہ انہاں دے دلاں دے وچ روگ ہے تو انہاں دے دلاں دے وچ یقین نہیں، وہ دنیا دے اوتے کسے نوں دھوکھا دے سکدے نے، لیکن جہدے سامنے پیش ہونا ہے وہ تے نیتاں نوں بھی جاندا ہے تے اندر نوں بھی جاندا ہے، اس کر کے اس چیز نوں سامنے رکھ کے انہاں نوں زندگی گزارنی چاہیے ہے کہ انہاں دی کوئی حرکت اللہ کولوں چھپی ہوئی نہیں۔ وَلَيَعْلَمَنَّ اللَّهُ الَّذِينَ آمَنُوا وَلَيَعْلَمَنَّ الْمُنَافِقِينَ، اور دیکھو یہ آزمائشاں بھی اسے کر کے آؤندیاں نے کہ تاکہ کھوٹا اور کھرا وکھرا وکھرا ہو جائے، تو اس کر کے فرمایا تاکہ اسی جان لئیے، یعنی دنیا دے اوتے بھی ظاہر ہو جائے کون ہے جڑا واقعی اللہ تعالیٰ نو منن والا ہے اور کون ہے جڑے دلاں دے وچ نفاق ہے، کیونکہ یہی چیز ہے آزمائشاں جڑیاں ظاہر کر دیندیاں نے جدوں انسان اس دنیا دے اوتے اپنے کسی مفاد واسطے پھر دین دے مطالبے تو پیچھا ہٹ جاندا ہے، تو گویا او دا نفاق ظاہر ہو جاندا ہے، پتہ لگدا ہے کہ او دا آخرت دے اوتے یقین نہیں۔ تو فرمایا یہ ہے جڑا اسی اس کر کے انہاں آزمائشاں نوں جڑا ہے انساناں دے اوتے وارد کردے ہاں، اپنے منن والیاں دے اوتے وارد کردے ہاں کہ انہاں دے ذریعے ہی کھوٹے اور کھرے دی پرکھ ہوندی ہے، ایماندار دی اور منافق جڑا ہے وہ ظاہر ہو جاندا ہے، اللہ تعالیٰ تے پہلاں ہی جاندا ہے، لیکن وہ لوکاں دے سامنے بھی انہاں دی حالت جڑی ہے وہ عیاں کر دیندا ہے، لوکاں دے سامنے بھی ظاہر کر دیندا ہے۔ یہی آزمائشاں جنہاں دا ذکر سورہ بقرہ وچ بھی آیا اور سورہ آل عمران وچ بھی کہ کیا لوکاں نے سمجھ لیا کہ بس بغیر آزمائش تو ہی اللہ تعالیٰ انہاں نوں جنت وچ داخل کر دے گا، حالانکہ پہلے لوکاں دے اوتے بھی ساری آزمائشاں آندیاں رہیاں، وہی ہے جڑا اتھے بھی دسیا جا رہا ہے کہ اسے ہی واسطے آزمائشاں آندیاں نے تاکہ کھوٹا اور کھرا وکھرا وکھرا ہو جائے، اور ایدے نال ہی انسان جڑا ہے وہ دے رتبے بھی بلند ہوندے نے، اودوں درجات بھی ملدے نے، جدوں آزمائشاں دے وچ وہ پورا اتردا ہے تے او دی حیثیت معین ہوندی ہے، او دی قدر معین ہوندی ہے۔ وقال الذین کفروا للذین آمنوا، اور کہندے نے کافر انہاں لوکاں نوں جڑے ایمان لے آئے نے، اتبعوا سبیلنا، تسی ساڈے راہ تے چلدے رہو، لنحمل خطایاکم، اور اسی چک لیں گے تہاڈیاں جڑیاں خطاواں تے اگر جڑی ہے گمراہی تے ایدا بھار اسی چک لیں گے، وما ہم بحاملین من خطایاہم من شیء، حالانکہ وہ نہیں چکن والے انہاں دیاں گناہاں دا کوئی بھار، انہم لکاذبون، بے شک وہ جھوٹے نے۔ یہ سن جڑے وڈے بزرگ سن، وہ نوجواناں نوں کہندے سی ویکھو ساڈا تجربہ ہے، اساں زندگیاں گزاریاں نے،
اور سانوں پتہ ہے کہ زندگی کی ہوندی ہے تسی انہاں دے آکھے لگ کے جڑا ہے اپنی زندگی برباد نہ کرو، یہ دنیا برباد نہ کرو۔ اور اگر یہ واقعی سچا ہویا ہے راہ تے دیکھو یہ سارا گناہ جڑا تسی جڑا ہے ہدایت نو نہ منن دا ہے او دا بھار اسی چکاں گے، اسی تہاڈے ذمہ دار ہوواں گے۔ تو فرمایا قیامت دے دن کوئی کسی دا بھار نہیں چکے گا، ہر شخص نو جڑا ہے اپنی جواب دہی خود کرنی پائے گی، کیونکہ اللہ تعالیٰ نے ہر شخص نو صلاحیتاں دتیاں تے قوت کار دیتی ہے تے مہلت عمر دیتی ہے، انہیں ہی اتنے پیش ہونا۔ اس کر کے جھوٹے نے کہ اس دن انہیں پار چکن گے نہ، اس دن کوئی پار چکنا نہیں کسی دا، اور کسی نے کسی نو پچھاننا نہیں۔ بولا یحملن اسقالہم واسقالم ما اسقالہم، ہاں یہ جڑا لوکاں نو بہکا رہے نے تے لوکاں نو گمراہی تے لا رہے نے، یہ وبال انہاں نو ضرور چکنا پائے گا، کیونکہ جو بھی کسی نو کسی نیکی دے اتنے لاندا ہے تے اگر کوئی نیک کام کردا ہے تے اللہ تعالیٰ انہوں بھی انہاں اجر دیندا جڑا انہوں نیکی تے لیان والا، اور او دے اجر چ کم نہیں ہوندا جڑا نیکی دے اتنے آ کے اپنا اجر کماندا ہے، لیکن اللہ تعالیٰ اس نو بھی انہاں دیندا جنہیں انہوں نیکی دی طرف لے آیا۔ اسی ہی طرح جڑا کسی نو برائی تے لاندا ہے تے برے کام جڑا سکھاندا یا نیکی تو روکدا ہے تے انہوں اونی سزا ملے گی جنہ انہیں جرم کیتا تے انہیں گمراہی اختیار، حالانکہ او دے بوجھ تو کوئی کمی نہیں ہوئے گی۔ تے یہی ہے جڑا دسیا جا رہا ہے کہ اس چیز دا تے انہاں نو اتھے جڑا ہے وہ جواب دہی کرنی پائے گی تے پار چکنا پائے گا کہ جڑا انہاں نو گمراہ کر رہے نے تے انہاں نو اللہ دے دین تو بچلا رہے نے۔ تو فرمایا والا یحملن اسقالہم واسقالم ما اسقالہم، یہ لازمن چکن گے اپنے پار بھی اور انہاں دے بھی جنہاں نو بچلا لے نے۔ ولا یسالن یوم القیامت اما کانوا یفترون، اور انہاں نو اسی پوچھاں گے قیامت دے دن کہ کی جھوٹ بن دے رہے، کیوں اللہ تعالیٰ دی راہ تو انہاں نو روک دے رہے، اور کیوں انہاں نے گمراہی دے اتنے جڑا ہے انہاں نو کہندے سن کہ وہ گمراہی دے اتنے رہن، اور اسی تہاڈا جڑا بوجھ چکاں گے، انہاں کو اسی اس دن پوچھاں گے یہ کیوں انہاں نو بچلاندے رہے۔ تے یہ ہے جڑا اللہ تعالیٰ نے اس زمانے دے اندر کہ جس طرح لوگ گزر رہے سن، نوجوان بھی اور غلام بھی اور دوسرے، انہاں دے واسطے ہدایت نازل کیتی کہ دیکھو انہاں دیاں گلاں تے نہ آؤ، جو کچھ بھی کر رہے ہو تسی اپنے اجر نہیں کر رہے ہو، کوئی اللہ تے احسان نہیں کر رہے، لیکن یہ آزمائشاں جڑیاں اللہ تعالیٰ کافراں دے ذریعے ہی مومناں دے اتنے پاؤندا ہے، اور وہ کافر جڑا ہے انہاں نو اس کر کے مہلت دیندا ہے کہ انہاں دا بھی کفر چنگی طرح ظاہر ہو جائے، لیکن وہ اللہ تعالیٰ دی سزا تو بچ نہیں سکن گے، اللہ تعالیٰ دے ہاں انہاں پیش ہونا تے اللہ انہاں نو بھی وہ دی پوری پوری سزا دے گا۔ لیکن جڑا بھی صبر اور ثبات دے اتنے قائم رہا اور جن نے بھی انہاں ازمائشاں نو چل لیا، وہ ہے جہدے واسطے آخرت دا کر ہے، اور وہ ہے جڑا سرخرو ہوئے گا، اور وہ ہے جڑا اپنے ایمان دے وچ سچا ہے۔ بارک اللہ لی ولکم فی القرآن العظیم ونفعنی وایاکم بالآیات و ذکر الحکیم۔